آ جا، آ جا، توں دیہاڑی بن گئی ہن، آ جا۔ دیہاڑی بن گئی اے۔ ٹرالی بچ گئی اودوں الٹ آئی اے تے۔ ایہہ مینوں ویسے دس یار، ایہہ جیہڑا مسئلہ نا۔ کیہڑا؟ ایہہ جیہڑا تیرے نال بنیا صبح دا۔ کیہڑا؟ ایہہ جتی والا۔ کی؟ لوکاں نوں رہنمائی کریا کر نا ایہہ چیزاں دی۔ بھائی پوری گل کر، جتی والا کیہڑا مسئلہ؟ دودھ پی لا۔ پی لا۔ لت سجی پئی ایتھوں، پیر جیہا۔ ایہہ ہجے سجی ہوئی اے؟ ایہہ نال ای۔ اوئے، ایہہ سجی۔ علیزہ سحر دے ناں دی۔ کیہدے ناں دی؟ علیزہ سحر دے ناں۔ السلام علیکم، کی حال اے میرے ویراں دا؟ امید کردے آں سارے ودھیا ہووگے۔ سٹارٹ کردے آں اج دا نواں ولاگ۔ 4-5 دن ہو گئے، ساڈا کٹر تے پلاس اوہ نئیں لبھدے پئے ہیگے، پتہ نئیں کدھر گئے، یا تاں کسے دے گھر کم کرن گئے، اوتھے رہ گئے آ۔ پچھیا اک دو بندے نوں میں، پر کوئی نئیں لبھے ہیگے، یا کوئی میرے کولوں اوہناں دکان توں منگ کے لے گیا۔ زیادہ تر مینوں شک ایہی اے، میرے کولوں دکان توں کوئی منگ کے لے کے گیا تے واپس نئیں کیتے ہیگے اوہنے۔ اسیں جے ہن نویں لینا تے 1000-1200 روپیہ خرچہ آ جانا فری the. تے چلدے آں ہن جا کے نا بھائی صفدر کولوں لیندے آں کٹر پلاس، لے کے نا فیر جوڑ لا کے آندے۔ مین تار دا جوڑ آ تے اوداں لگنا نئیں ہیگا اوہ۔ ساڈے نال جڑے رہو، جیہڑی ساڈی اج the routine ہوئے گی ساری اسیں تہاڈے نال شیئر کراں گے۔ پہلے کہراں دے سر تے بھری چڑھی تے ہن کنڈا چیرنے لگے آں۔ اچھا۔ آہو۔ کنک تول، آہ کی لئی جاندا؟ مونگرا لئی جاندا نال؟ ایہہ کنک تولنی بھائی جان۔ کنک تولن واسطے؟ ہاں جی۔ ٹھیک۔ او توں کدھر؟ میں تاں جتھے تسی نئیں، میں کم کرن چلنا کسے گھر، آ جا تھلے، شاباش۔ تینوں کتھے نال لے کے جاؤں گا؟ چل جا کے بھائی نال کھیل، چل شاباش۔ چھٹی اج، موج کرو۔ السلام علیکم۔ صفدر، دئیں یار کٹر تے پلاس۔ کٹر پلاس دئیں۔ بیگ چ؟ بیگ چ تے اسیں چلے آں 15 چ۔ 2 منٹ کھلو جا یار، جلدی۔ 2 منٹ۔ اکو ای تیرے کول؟ تیرے کول یار دو آ، دو جوڑیاں نئیں تیرے کول؟ جوڑیاں دو نئیں۔ ہاں، دو ہیگیاں وا۔ اوہ دے جان۔ اوہ کٹر دے یار دوجا۔ پلاس نئیں دینا؟ پلاس دے یا نوز پلاس دے دے۔ نہ، نوز نئیں دینا۔ ہاں۔ پلاس لے۔ چل فیر پلاس لے۔ نوز اوہ پیپ دے وچ کھلا کرن واسطے۔ کھلا کرنا ہوندا۔ اج ریڑھی نال ٹاہ دئیں ہن۔ ہاں بھائی، اج میں کیہا ریڑھی نال ٹاہ دئیں کتے۔ ڈرائیور توں بہت چنگا۔ آ جا، آ جا، توں دیہاڑی بن گئی ہن، آ جا۔ دیہاڑی بن گئی اے۔ ٹرالی بچ گئی اودوں الٹ آئی اے تے۔ ڈنڈے ٹٹ گئے ہونے آ۔ ہاں، ڈنڈے تھوڑے جیہے اک دو ٹٹے سی۔ اچھا۔ اچھا۔ چل کھول دروازہ۔ تھوڑی لگا ایہنوں، اچی اے ہجے۔ تھوڑی تھلے نوں چک نا، مینوں بہت تھلے آلی تار۔ ایہہ تاں چکی ادھروں۔ چل۔ چھڈ دے، چھڈ دے۔ جوڑ تاں صحیح اے اوئے۔ اچھا، لوکی گلی چوں لنگھدے نا، اوہناں نوں پتہ نئیں ہے بئی مسئلہ کی، بئی اسیں کی کم کردے پئے آں۔ اوہ کہن گے ڈنڈا کڈھ دیو، ڈنڈا کڈھ دیو، بئی تار اچی کر دیو۔ تار تاں اگے اچی کر کے بنھی ہوئی اے، مسئلہ بس ایہہ اے بئی تار خراب ہوئی، کتوں کریک ہو گئی یا کوئی سڑ گئی کتے وچوں، بئی نا کرنٹ نئیں اگے جاندا پیا ہیگا۔ اوہ سانوں کہی جاندے آ، جیہڑا لنگھدا نا، ڈنڈا کڈھ دیو، ڈنڈا کڈھ دیو۔ سٹارٹ اے۔ وچ کوئی ایسی گل نئیں کرنی ہیگی۔ توں آپ ای دسی جا نا اپنے کارنامے۔ موسم وی بڑا دکھا رہیا یار۔ ایہہ غلطی ہووے، تہانوں پتہ ہووے نا کہ مسئلہ آ سکدا۔ بڑا ویدر دکھا رہیا یار۔ موسم؟ ہاں، موسم بڑا سوہنا دکھاؤندا ہن۔ اگے درخت آندے پئے نا۔ آسمان ایداں دکھا رہیا نا۔ ہاں۔ نیلا تے وچ چٹا ہویا اے۔ ایہہ مینوں ویسے دس یار، ایہہ جیہڑا مسئلہ نا۔ کیہڑا؟ ایہہ جیہڑا تیرے نال بنیا صبح دا۔ کیہڑا؟ ایہہ جتی والا۔ کی؟ لوکاں نوں رہنمائی کریا کر نا ایہہ چیزاں دی۔ بھائی پوری گل کر، جتی والا کیہڑا مسئلہ؟ لوکی کوئی ہور سمجھی جان گے بئی کیہڑا مسئلہ بن گیا جتی والا وی ایہدے نال۔ مطلب یار بئی آہ جتی میں دکھانا نا تیری۔ آہ جتی؟ سارا جتی اگر تسی پاوو تے بجلی والا کم کدی نہ کریو، خاص کر کسے دا جوڑ لاہن نہ جائیو۔ صبح دے نے ساڈی ساری تار مڈھ توں لے کے سر توں جگہ جگہ توں چھل تی بئی بجلی ہے نئیں گی۔ اپنی جتی نئیں دیکھی، غلط جتی پا کے پھردا پیا۔ کرنٹ پوری تار چ آ گیا سیگا۔ ساڈی ساری تار دا ستیا میں نا اک جگہ تے ہتھ وی لایا تار نوں، میں کیہا پتہ کرنٹ ہے نئیں، میں کیہا ایتھے نا۔ اوتھے وی ایہنوں کرنٹ نئیں لگیا ہیگا۔ نئیں لگیا اوتھے وی۔ قسمت دیکھ لو ایہدی۔ صرف ایہہ سارا جتی دا کمال اے، لیکن تسی ایہو جیہی جتی پا کے ٹرائی نہ کریو۔ ایہدی ہو سکدا وڈی ہووے۔ ایہدی قسمت چنگی ہووے تے تہاڈی قسمت ماڑی ہووے تے ٹنگے پئے ہو۔ زہر پی کے بیماریاں وی ختم ہو جاندیاں نا، جیہدی ودھی ہووے۔ بھائی، کی ہو گیا؟ ہیں؟ کی کرنا ہے؟ ہاں، ہے نا اگے مستری۔ پلگ اکھڑ گیا؟ کھل نہیں گیا، ایہہ اکھڑ گیا وچوں۔ نکل گیا باہر ایہہ۔ آہو۔ ایہہ شہر ہی جائے گا، ایتھے مشکل کھلن لگا۔ مستری ہیگا اے، پر اوہ دکان اج کل بند، اوہ لیبر چ رلیا ہویا۔ ہاں؟ مستری ہیگا اے ایتھے، پر دکان بند آ، اوہ لیبر چ رلیا ہویا۔ تسی ٹرائی کر لو اگلے پاسے روڈ دے اُتے۔ ایتھے روڈ دے اُتے دکان اے اک سائیڈ تے نا۔ اتر کے چلے جاؤ گے تے سوکھے مینوں لگدا چل جاؤ گے۔ میں تے کہندا پچھلے پاسے نا منے سلنسر دے نال لا دے وی۔ بس کرو بھائی۔ اچھا، ویڈیو دی بس کر۔ ہاں۔ ٹوٹے ماٹے۔ آ جا، ادھر آ، ادھر آ۔ ادھر آ بلی۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ پی لا پانی۔ او پانی پی لا۔ پی لا پانی۔ گرمی اللہ دی بندی۔ اچھا، بلی نوں پتہ لگ جاندا بئی ویڈیو بندی پئی میری۔ ادھر آؤ۔ ارے آ، دُدھ پی لا۔ ارے آ۔ ادھر آ۔ دُدھ پی لا۔ پی لا۔ چل جا، بھج جا۔ چلو جناب صاحب۔ تجربہ تاں تتا ہی بڑا یار۔ تتا ہی ہونا، ٹھنڈا لے کے آنا سی ہور۔ عمر نے تے میں جانا سیگا عمر کے مربے، پر ساڈا پروگرام چینج ہو گیا، عمر کلا جائے گا۔ اک کمپلین آئی اے، بجلی خراب ہوئی اے، میں اوہ ٹھیک کرن جاؤں گا، تے عمر اپنے کھیتوں ہو کے آئے گا۔ کھیتاں وچ اینا برا حال آ نا، کوئی نہ کچھ آ جیہڑی نا چوری ہوئی رہندی اے۔ بہت زیادہ کم خراب ہویا پیا ہن تاں۔ کدی توڑی چوری، کدی پٹھے چوری، کدی کچھ ہو گیا، کدی کچھ ہو گیا، کوئی نہ کوئی کم نا لگیا رہندا۔ عمر، میرے پٹھے نا، میں نا پٹھیاں وچ نا وڑیا وڈھن واسطے۔ اچھا۔ ٹک چ گیا، میں کہیا بڑا خوش، میں کہیا اج نا پٹھے وڈے وڈے آ تے جلدی جوڑ جان گے۔ جو تھوڑے جیہے پٹھے وڈھے نا اگے نوں، تے وچوں سارے پٹھے وڈھے ہوئے۔ ایہہ حالات آ ساڈے والے وی۔ عمر نے اپنے تقریباً، عمر کنے درخت لائے سیگے؟ تقریباً 250-300 درخت۔ 250-300 درخت لایا سی ایہنے، اک درخت وی نہیں ہون دتا کسے نے۔ کوئی نہ کوئی آ کے نا پٹ کے سٹ جاندا سیگا۔ اخیر اوہ ہولی ہولی کردے نا سارے پٹ دتے۔ قلماں سیگیاں ساریاں پٹ دتیاں۔ کھارو والے ڈیرے تے نہیں، پھارو دے گھر جاندا ہلا جی مینوں راہ دے وچ۔ بلی جامن تے چڑھ گئی۔ چل ٹھیک اے، بند کر دروازہ۔ چل۔ بس رانا، توں میرے دلوں اتر گیا ہن۔ ہیں؟ دلوں اتر گیا ہن توں میرے۔ مینوں پتہ تیرا پانی نہیں لوانا۔ سانوں پانی لوان نہیں گیا نا، بس ختم ہو گئی۔ کردی نا رائیاں والی گل۔ ختم ہو گئی بس ہن اپنی۔ ختم، فیر جا، پر آیا کے لین؟ دسنا میرے ساتھ۔ بڑی مہربانی جی، تاں نے دس دیا۔ ہور؟ ٹھیک۔ ٹھیک آ۔ چودھری صاحب، رانا صاحب۔ کی ہویا؟ میں کہواں کون لنگڑا لنگڑا تریا آندا، خیر ہووے سہی۔ ہور؟ ٹھیک، توں سنا؟ طبیعت ٹھیک اے۔ مک گئی لیبر؟ ہاں۔ تے کی ہویا لنگڑا نا تردا پیا؟ لنگڑا یار، ایہہ لت سجی پئی ایتھوں، پیر جیہا۔ ایہہ ہجے سجی ہوئی اے؟ ایہہ نال ہی۔ اوئے، ایہہ سجی۔ سجی لت دیکھ توں، دکھائیں۔ ایہہ سجی، ایہہ ایتھوں سجی ہوئی اے بھائی، ایتھوں۔ ماشاءاللہ، ایہہ چ لگدی کہیں سے کوئی نہیں سجی ہوئی۔ ایہہ سجی ہوئی اے۔ نال ہی ماڑی سی لت۔ ماڑی جان اے۔ ہاں۔ اور بھائی جی، کدھر آ ہمارے علاقے میں؟ اچھا، دوائی دوا دی سٹور توں، آ جا۔ ہاں، آ جا چلیے۔ ہیں؟ سٹور تے چلے آں۔ سٹور تے چلاں؟ ہاں۔ صحیح گل آ۔ اچھا، توں نا ہن سٹور تے جا۔ ہاں جی۔ جا کے ایہہ نہ کہیں، بس ایہی دسنا بئی لت وچ درد آ۔ ہاں۔ ٹھیک آ؟ ایہہ نہ کہیں بئی لت سجی ہوئی آ۔ ہاں، ٹھیک آ؟ ہاں، اوتھے تیرا مذاق بنے گا نہیں تاں۔ ٹھیک۔ ٹھیک اے نا؟ ہاں، جا لیا دوائی۔ ہور عمر؟ شامیں کنے پیسے آئے سی اوتھے جاز کیش دے وچ؟ 9670۔ 9000 دے پچھلے دفعہ میں تیرا انتظار کر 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 ریڑھی وی باہر کڈھی، پلی لے کے آیا جا کے سمیر دے کولوں۔ ہاں۔ میں کہیا ہن آندا جاندے، ہن آندا جاندے آں۔ اخیر توں آیا ہی نہیں۔ فیر میں موٹر سائیکل لے کے چلا گیا آپی۔ ٹائم تھوڑا رہ گیا سی نا وچ پانی دے وچ۔ اوہ تاں توں سن، 9000 والی تاں گل سن، پپی کول گیا۔ اوہ مینوں کہندا، آکھے کنے پیسے کڈھانے؟ ہنیری چلنی شروع ہو گئی اے۔ 9670۔ آکھے اکاؤنٹ چ اینے کو آ؟ میں کہیا اکاؤنٹ چ تاں بتھیرے آ۔ میں اکاؤنٹ دے نہ توں پچھیا کر۔ اچھا۔ 9670 کڈھ کے دے۔ کہندا اچھا۔ فیر کہندا آکھے میں تینوں پن سینڈ کردا، اوہنوں نا پن دئیں اپنی۔ اوہ میں کہیا ایہہ پن پُن آپ دے، مینوں نہیں دینی آندی۔ کہ تینوں صرف ٹک ٹاک ای بنانی آندی آ۔ اچھا۔ میں کہیا چل اچھا توں آپ دے لے، توں وڈا اور کینٹین۔ دنیا جاندی تے ہے تینوں، ہیں؟ ہاں۔ چڑھائی تے ہے۔ قدر کوئی نہیں نا۔ ہاں۔ آ لے لا ہن۔ چلاں توں؟ ہاں، چلاں میں۔ ہن توں۔ علیزہ سحر دے ناں دی۔ کیہدے نام دی؟ علیزہ سحر دے ناں۔ سن ادھر توں۔ ہاں۔ لیبر چ رلیا؟ نہ۔ کیوں؟ نہیں۔ اوہ نہیں رلیا؟ ہن ایہہ نیٹ تے جا۔ گھاٹا بھائی۔ رلنا سی نا لیبر چ۔ نہیں بھائی۔ فائدہ نہیں۔